بلکہ جناب میں صبر کرانگا نا اللہ دے حضور صبر کرانگا نا اللہ نے بھی فرمایا وَاصْبِرْ وَمَا صَبْرُكَ إِلَّا بِاللَّهِ اللہ اکبر وچ مصیبت صبر گواون غیرت در جاون وچ مصیبت صبر گواون غیرت در جاون خالق دا در بھلاون خالق دا در بھلاون کدی مراد نہ پاون جے کر حاضر رب ول گندے صبر جمیل کمان دے بسم اللہ الرحمن الرحیم الف لام را تلك آیات الکتاب المبین تنگیے وقت میں جب بھی گھبراتا ہوں تنگیے وقت میں جب بھی گھبراتا ہوں میرے قریب میرے رحیم میں تیرا ہی در کھٹکھٹاتا ہوں اور کون تیرے سوا جو میری سنے دعا اسی لیے فقط تجھ ہی کو بلاتا ہوں میرے قریب میں تیرا ہی در کھٹکھٹاتا ہوں اللہم صلی علی محمد وعلی آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه حمد و ثنا اللہ جل جلالہ واسطے درود و سلام آقا دو جہاں پیغمبر رحمت رحمت دو عالم امام کل ہادی السبل خاتم الرسل پیغمبر کل میرے اور جناب دے پیارے پیر و مرشد رہبر و رہنما امام اعظم پیغمبر اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وسلم واسطے میرے پیارے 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 بھائیوں محترم ساتھیوں اور جتھوں تک میری آواز پہنچ رہی ہے قابل احترام ماؤں معززات بہنوں عزیز طلباء کرام و معززات طالبات اللہ دی بارگاہ دے اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال میرا ناچیز ادنا دے طالب علم دا بیان کرنا تساں تمام احباب دا سماعت فرمانا اور ماشاءاللہ میرے بھائیاں دا اور میرے ماشاءاللہ ان طالب علم بھائیاں دا اور انہاں تساں ساریاں ساتھیاں دی اللہ محنت نو اپنی بارگاہ دے اندر قبول فرما کر کے میری حاضری جناب دی تشریف آوری نو اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرما کر کے ذریعہ نجات فرمائے ماشاءاللہ مبارکباد دے مستحق نے میرے برادر اصغر قاری المقری قاری محمود بن یعقوب میرے استاد جی دے صاحبزادے ماشاءاللہ انہوں نے بڑی سونی بزم سجائی
اور اسی طرح میرے پیارے بھائی برادر اصغر فضیلت الشیخ قاری محمد طیب اکاڑوی حافظہ اللہ زیدہ شرفا، اللہ انہاں میرے ویریاں دی محنت نو قبول فرما کر کے اللہ انہاں واسطے ساڑے ساریاں واسطے اللہ جی تو ساڑے اس محنت دے بدلے اللہ رمضان المبارک دا مہینہ ہے۔ پیارے ہو گل سنیا جے بڑے توجہ دے نال غور دے نال، کوئی بندہ میرے واز دے اندر ادھر ادھر دی کوشش نہ کرے، نہ کوئی جناب اگے پیچھے آئے جائے، سجیوں کھبیوں اگیوں پیچھوں نہیں، بس صرف تسی میری طرف ہاں جی ٹک ٹکی لگا کر کے کوشش کرنی، انشاءاللہ ایک سما بڑھانا اللہ دی مہربانی نال ہو سکتا ہے آج دی رات لگ جاوے اللہ دے دربار دے اندر میری تیری اللہ تبارک و تعالی حاضری قبول فرما کر کے میرے توڑے واسطے اللہ اعلان معافیاں دے اعلان فرما دے وے، اور منو تو انو اللہ تبارک و تعالی جنت دے داخلے نصیب فرما دے وے۔ پیارے بھائیو، اے ماہ رمضان المبارک دا مہینہ، رمضان المبارک دا بڑیاں برکتاں والا بڑیاں رحمتاں والا مہینہ، اللہ اکبر اللہ اللہ، ہاں جی اے بڑیاں سعادتاں والا مہینہ ہے۔ اے دے اندر اللہ اکبر اللہ اللہ، ہاں جی اگلا سال جدو آئے گا 2027 دے اندر رمضان المبارک تے آوے ہی آوے، رمضان المبارک تے آوے ہی آوے، مگر ویریو بھائیو پتہ نہیں میرے سمیت تواڈے سمیت ہاں جی اے نہیں میں جناب کوئی بندہ دعویٰ کر سکدا کہ رمضان آوے گا تے میں بھی موجود ضرور ہوواں گا، نہیں، اگر مالک چاہے گا تے میں تسی ہوواں گے، اگر ہو سکتا ہے پتہ نہیں رمضان تے آوے ہی آوے مگر میں تو پتہ نہیں جیوندیا ہونا یا نہیں ہونا۔ ایک جناب اللہ دے بہت بڑے ولی ہاں جی ایویں جناب اللہ اکبر کبیرہ ایویں جناب درختاں دے اندر جنگلاں دے اندر پھر دے نے، ہاں جی ایک جناب ہاں جی امام صاحب نے واقعہ لکھیا ہے، غالباً میرا نام انہاں دا نام نہیں میرے ذہن دے اندر، وہ فرماندے نے کہ اے جناب ہاں جی میں کی ویکھنا جنگلاں دے اندر درختاں دے اندر ہاں جی بہار دا موسم آیا ہویا تے ایک چھوٹی جی بلبل ہاں جی چڑی کر لو یا بلبل دا جناب کوئی پرندہ کر لو، ہاں جی او جناب بار بار چہک دیئے مہک دیئے، ہاں جی کدی ایک درخت تو دوسرے تے دوسرے تو تیسرے تے ہاں جی اس طرح جناب پھر دی پھراندی تے جناب خوشی نال اکو مرتبہ او دیاں اکھاں وچوں آنسو آ گئے۔ اے جناب اللہ دے ولی کہن لگے او کملی چڑیے کیوں رو رہی ہیں، بہار دا موسم ہے تے تو روئی جا رہی ہیں؟ اے کہندی ہے اللہ دے ولیو منو نہیں پتا آن والے بہار دے موسم دے اندر ہاں جی بہار تے آوے ہی آوے مگر پتہ نہیں میں زندہ رہنا یا نہیں رہنا۔ اللہ اکبر، اس واسطے کر کے سونیاں پتہ نہیں اگلے رمضان دے اندر میرے تواڈے سمیت کنے جناب ہاں جی اپنے مالک کول چلیاں جانا ہے۔ تسی تھوڑی جی پیچھے نظر مارو خاں ہاں جی جڑے پچھلے سال کئی ساڑے عزیز و اقارب کئی ساڑے جناب ہاں جی بزرگ بار کئی ساڑے نوجوان ساتھی جڑے پچھلے رمضان المبارک دے مہینے دے اندر جویں میں تو آج اللہ دے دربار دے اندر آئے بیٹھے ہاں اللہ دے بوئے تے آئے بیٹھے ہاں انج او بھی پروگرام دینی مدارس دے اندر دینی مراکز دے اندر ہاں جی جناب او بھی کتاب و سنت واسطے ہاں جی بیان کر دے کراندے سن دے سنان دے، لیکن آج جا کر کے ویکھو تے ہاں جی پتہ لگے گا کہ وہ اپنے مالک کل چلے گئے نے، وہ اپنے اللہ احکم الحاکمین دے پیش ہو گئے نے۔ اس واسطے کر کے اس رمضان المبارک دے مہینے دے اندر ہی اپنے رب نو منا لئیے، اپنے اللہ دے ہاں اپنے گناہاں دی معافی مانگ لئیے۔ آؤ ایتھے ایک میں حدیث پاک سناواں تے اپنی بات شروع کریے۔ تو انو پتہ ہے اشتہارات دے ذریعے اعلانات دے ذریعے اور جناب دعوت نامیاں دے ذریعے ماشاءاللہ دوستاں نے بڑی محنت کی تھی۔ میرے جناب ہاں جی میرے استادہ دے بیٹے ہاں جی جناب ہاں جی محمد بن یعقوب اسی طرح قاری محمود صاحب نے اور اسی طرح دیگر انہاں دے رفقا نے ماشاءاللہ بڑیاں محنتاں نے بزم سجائی ہے تواڈے واسطے۔ اللہ تبارک و تعالی انہاں ساتھیاں دا تمام دا جناب ہاں میرا تواڈا اللہ تبارک و تعالی اج اللہ دے بوئے تے اکٹھیا ہونا قبول فرمائے۔ اللہ اکبر کبیرہ، ادھر ویکھیا جے توجہ فرمایا جے، میرے اور تواڈے پیارے محبوب پیغمبر حضرت محمد انج نہیں گل بننی، ذرا تسی حساس بشاش ہو کر کے بیٹھو، ایویں جناب دل جمی دے نال ذوق دے نال شعور دے نال اور جناب پوری توجہ دے نال میرا بیان سننا۔ میں انشاءاللہ بہت ہی دیر نہیں لانی، جلدی گل مکا دینی ہے۔ تانوں پتہ قاری صاحب ایتھے تشریف لیا، قاری محمد طیب صاحب
ماشاءاللہ تشریف لے آؤ جی تاکہ تانوں پتہ ہوئے ہاں جی انج تسی کہنا بھی قاری عثمان کلا ہی ہے، نہیں میں کلا نہیں، میرے نال قاری طیب صاحب نے ماشاءاللہ تے مینوں بھی انہاں دا سایہ رہے گا بھی میں کیڑا وقت ہوئے گل مکاواں تے اپنے رائے پواں۔ اللہ اکبر کبیرہ، ادھر ویکھیا جے میرے اور تہاڈے پیارے محبوب پیغمبر حضرت محمد گونج کے جناب میرے نبی علیہ السلام تے درود دی چھال آ جاوے، حضرت محمد صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم، میرے پیارے نبی علیہ السلام رمضان المبارک دے حوالے نال ایک دو بات عرض کر کے اپنی بات اگے چلائیے۔ اللہ دے پیارے نبی علیہ السلام ممبر تے جلوہ فروز ہوئے، ادھر صحابہ کرام بھی موجود نے، اللہ دے پیارے نبی علیہ السلام تے وہی نازل ہو رہی ہے نا، میرے نبی بار بار آمین کہہ رہے نے، حضرت جبریل آئے آ کر کے عرض کر دینے رغم انف رغم انف رغم انف، اللہ دے پیارے محبوب سونے ہو اس بندے دی ناک خاک آلود ہوئے جے زندگی دے اندر اللہ رمضان المبارک دا مہینہ لے آوے، او اپنے رب نو رو رو کر کے منا نہ لوے، اپنے گناہوں دی معافی نہ مانگ لوے، اپنے اللہ دے حضور غزاریاں نہ کر لوے، اپنے اللہ دے حضور گڑ گڑا نہ لوے، اپنے اللہ دے حضور اپنے گناہوں دی معافی نہ مانگ لوے، تے اس بندے دی ناک خاک آلود ہوئے۔ جیڑا بندہ رمضان المبارک دی قدر نہیں کردا ہے، ماہ رمضان المبارک دی عزت و اکرام نہیں کردا ہے نا، رمضان دے اندر اپنے رب نو منا نہیں لیندا ہے نا، گناہاں کولو جناب معافی نہیں مانگ لیندا، میرے نبی نے فرمایا آمین۔ اسی طرح جناب اللہ دے نبی علیہ السلام دوسری سیڑھی تے جناب تشریف رکھ دینے نا، ادھر حضرت جبریل پھر عرض کر دینے رغم انف، میرے نبی علیہ السلام فرمان دینے آمین۔ اے جناب جبریل پھر کہن دینے نا اللہ دے رسول اس بندے دی بھی جناب ناک آلود ہوئے جیڑا بندہ جیدی زندگی دے اندر او دے والدین انہیں پائے نے نا، ان والدین دی خدمت کر کے اپنے اللہ دی جنت دا مہمان نہیں بن جانا ہے نا، اللہ اکبر اللہ اللہ اللہ۔ اسی طرح میرے نبی علیہ السلام نے آمین فرمایا ہے، تیسری میرے نبی علیہ السلام نے بھی آمین کہی ہے نا، اللہ اللہ اللہ۔ ادھر ویکھیا جنا ساری کائنات دے امام اس بندے واسطے بد دعا دی آمین کہہ رہے نے، حضرت جبریل ساریاں فرشتیاں دے سردار آمین کہلوا رہے نے، بار بار حجت دلیل دے رہے نے، میرے نبی آمین کہہ رہے نے نا، اللہ اکبر۔ تیسری کڑی جناب دلیل دیتی ہے پیارے جبریل نے، حضرت جبریل عرض کر دینے سونے ہو او بھی بندہ تباہ ہو برباد ہو جاوے، او دی بھی ناک خاک آلود ہوئے جے دے سامنے تہاڈا ذکر ہوئے، تہاڈا نام لیا جاوے تے او تہاڈے تے درود پڑھ کے اللہ دی جنت دا مہمان نہ بن جاوے، او بھی بندے دے عمال ضائع، او دی زندگی ضائع، او دا جینا ضائع، اللہ اکبر اللہ اللہ، یعنی او دے عمال بھی برباد، او دی زندگی بھی تباہ و برباد ہو جاوے، جنت دے سامنے تہاڈا ذکر آوے یعنی تہاڈا نام آوے تے محبت نال درود نہ پڑھے، آقا تے درود تے سلام پڑھیے، ہر گھڑی ہر صبح شام پڑھیے، آقا تے درود تے سلام پڑھیے، ہر گھڑی ہر صبح شام پڑھیے، پڑھیا درود تے بالاواں ٹل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں، بکے غم خوشیاں ہزاراں مل گئیاں، کملی والا کملی والا کملی والا آیا تے بہاراں مل گئیاں۔ آؤ نا اللہ دے قرآن دی طرف توجہ کرے آجے نا، ہن میرے پورے بات دے اندر میں دوبارہ نہ کہاں کہ میرے نبی علیہ السلام دا نام آیا تے درود پڑھو نا، خود بخود درود پڑھے آجے نا، ضرور پڑھے آجے مسنون پڑھے آجے نا، تسی ایک مرتبہ درود پڑھو گے نا اللہ 10 رحمتاں آسمانہ تو نازل فرما دے گا نا،
اللہ اکبر کبیرہ. ادھر ویکھیا جے توجہ فرمایا جے نا. میں جو آج عرض کرنا ہے میرے ویریاں نے میرے ذمے جو بات لگائی ہے کہ جناب بھائی عثمان بیان کرو خلاصہ حضرت جناب یوسف علیہ السلام علیہ السلام علیہ السلام کروڑوں بار علیہ السلام. حضرت یوسف علیہ السلام دا ذکر, حضرت یوسف علیہ السلام دی بات سناؤ, حضرت یوسف علیہ السلام دا قصہ سناؤ, حضرت یوسف علیہ السلام دی دکھاں بری داستان سناؤ. میں نوکر اللہ دی مہربانی نال, میں خادم تیرا جناب, دور دراز تو سفر کر کے آیا تیری محبت واسطے, اللہ دی رضا واسطے, اللہ دا قرآن سنان واسطے آیا نا. سنیا جے توجہ فرمایا جے, میں جو قرآن پاک دی تلاوت کی تھی ہے نا, قرآن بولے آئے نا, فرمایا جناب پہلے جناب تمہیدی باتیں ایک دو سن لو تاکہ جناب بار بار تمہید بنیے, تمہید اندر رہیے تو پھر گل چلے گی نہیں. اگے ادھر ویکھیا جے سورت یوسف 12 نمبر, سورت یوسف دا نمبر 12 نمبر ہے. اللہ اکبر کبیرہ. اور اسی طرح جناب سپارہ نمبر بھی 12, سپارہ نمبر بھی 12. ادھر ویکھیا جی اللہ کیویں کیویں کڑیاں ملاندا. سورت دا نمبر بھی سورت یوسف دا 12, سپارے دا نمبر بھی 12. کیوں جی قاری محمود صاحب؟ تے اس سورت دے رکوع بھی 12, تے بابا جی یعقوب علیہ السلام دے بیٹے بھی 12. اللہ اکبر اللہ اللہ. تے ساڑھے استاد جی دے ماشاءاللہ 20 پتر نے, ماشاءاللہ اللہ دیاں رحمتاں نے. اوے اللہ جنوں چاہے جو دے وے, اللہ دیاں جناب بہت بلند بہت بڑیاں رحمتاں نے ساڑھے استاداں تے. اللہ میرے شیخ دی عمر صحت نال دراز فرمائے. الغرض ادھر ویکھیا جے ماشاءاللہ توجہ نال بات سماعت فرماؤ. ہاں جی سورت یوسف نمبر 12, رکوع کنے 12, پارہ نمبر 12, حضرت یعقوب علیہ السلام دے بیٹے کنے 12. اللہ اکبر اللہ اللہ اللہ. تے کدرے آج روزہ بھی ہوندہ 12واں تے ہور جناب ہاں جی باتاں مل جانی سن. الغرض ادھر ویکھیا جنا آج انہاں 12 بائیاں دا ذکر اللہ دے قرآن نے بیان کیتا ہے نا. آؤ توجہ فرمایا جے نا, میں قرآن پڑھیا ہے نا. فرمایا جی الف لام را تلک آیات الکتاب المبین. اللہ تبارک و تعالیٰ نے فرمایا جی الف لام را دا. میں تے ایک طالب علم ہاں, قاری صاحب علم دے سمندر بیٹھے نے, انہاں نوں بھی کوئی نہیں پتا الف لام را دا, انہاں نوں بھی کوئی نہیں پتا. ہاں جی ہور کسے شیخ کول جاؤ گے بھی الف لام را دا سانو ترجمہ دس دیو, انہاں بھی کوئی نہیں دسنا. اسی طرح جناب تسی الف لام میم ذالک الکتاب, ہاں جی سورہ بقرہ شروع ہو رہی ہے, او دا بھی ترجمہ کوئی کسے جناب عالم دین, کوئی محدث, کوئی امام, کوئی جناب مفکر, کوئی مفسر, کوئی بھی جناب دا ترجمہ نہیں دسے گا. اللہ اکبر کبیرہ. الغرض جناب ادھر ویکھیا جے الف لام را دا معنی سی جناب سادیاں جے لفظاں کہ اے دا مطلب اللہ ہی جاندا, اے دا مطلب اللہ ہی جاندا, سانو کوئی پتہ نہیں. اگلی بات کریے جناب. فرمایا جی تلک آیات الکتاب, تلک آیات الکتاب, تلک آیات الکتاب المبین. اللہ کریم نے اعلان فرمایا ہے, فرمایا لوگو اے جڑی کتاب ہے نا قرآن پاک, یہ اللہ دی کلام ہے, اللہ دی کتاب ہے نا. اللہ فرمانے لے اے اسی جناب اس آیا اے جناب نشانیاں اور اپنے جناب اپنیاں باتاں سی کہ یہ ہو جیاں باتاں کہ جنہ دا سونے تو انو پتہ نہیں ہے نا. فرمایا اللہ تبارک و تعالیٰ نے آیات الکتاب المبین, او ساریاں دیاں ساریاں ساڑیاں قدرتاں دے منظر اس واضح مبین کتاب دے اندر موجود نے. اللہ اکبر کبیرہ. اگے فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا اِنَّا أَنزَلْنَاهُ قُرْآنًا
عربيا لعلكم تعقلون. اے کھولے جے قرآن پاک الغرض اللہ تبارک و تعالیٰ نے فرمایا اِنَّا أَنزَلْنَاهُ قُرْآنًا عَرَبِيًّا لَعَلَّكُمْ تَعْقِلُونَ. اے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیو اسی اس قرآن پاک نو نازل فرمایا ہے. اللہ فرمانے نسیحانا اسی جو نازل کرنے والے اِنَّا أَنزَلْنَاهُ قُرْآنًا عَرَبِيًّا. اللہ فرمانے نے اسیاں نازل فرمانے والے ہیں جی. اللہ واحد دا بھی سیغہ لاندے تے پھر بھی منی جانی سی بات، لیکن اللہ کریم نے تے حمد الفاظ بولیا. فرمایا اِنَّا کون اِنَّا. آج اِنَّا دیاں میں تو انو اگرچہ ہاں جی وکھرے نسبتاں وکھرے قسمہ دساں تے جناب اتھے پورا شاید کہ جناب کتنا ہی وقت لگ جاوے، لیکن میں بڑے ہی اختصار نال انشاءاللہ بات ٹوراں گا اللہ دی مہربانی نال. فرمایا جی اِنَّا تو مراد اللہ دی طرف نہ اشارہ. فرمایا انزلناہ ہم نے نازل کیا کس کو؟ قرآن کو. کتاب المبین پڑھے ہیں نا پیچھے، اے ہودی ضمیر کتاب دی طرف جا رہی ہے نا. فرمایا قرآنًا عربیّا. فرمایا سونیاں اسی اس قرآن نو نازل فرمایا تے عربی زبان اندر، عربی زبان دے اندر. اللہ تو پنجابی اندر، تو فارسی اندر، اور اسی طرح تو ہندی دے اندر، تو سندھی دے اندر، تو بلوچی دے اندر، تو جناب اور کسے زبان دے اندر اللہ تو چاندہ تے نازل فرما سکدا سے. اللہ سونے آئے دے اندر کی حکمتاں نے. عربی زبان بڑی فصاح و بلاغت والی زبان ہے. عربی زبان سب تو پہلے جناب پوری دنیا تے اول نمبر ساریاں زباناں وچوں ایک نمبر زبان عربی زبان ہے. اس زبان دی عظمت دساں. عربی زبان اللہ اکبر. عربی زبان عرشاں والے خدا دی زبان ہے. عربی زبان حضرت جبریل دی زبان ہے. معلوم ہویا فرشتیاں دی زبان ہے. عربی زبان اہل عرب دی زبان ہے. عربی زبان میرے پاک محمد دی زبان ہے. اللہ اکبر. عربی زبان اہل جنت والیاں دی زبان ہے. عربی زبان جنتی لوگاں دی زبان ہوئے گی نا. اللہ اکبر. اللہ نے فرمایا اِنَّا أَنزَلْنَاهُ قُرْآنًا عَرَبِيًّا لَعَلَّكُمْ تَعْقِلُونَ. فرمایا اسی قرآن نازل فرمایا تے عربی زبان دے اندر لعلکم تعقلون. اس وقت جدو نبی علیہ السلام دا زمانہ سی تے یہود و نصارہ ہاں جی اے بھی بنی اسرائیل دے لوگ اور اسی طرح دے لوگ جڑے سن انہاں ساریاں دی زبان عربی سی. تو اللہ فرماندے نے میں تہاڈی زبان اندر اپنا کلام بھیج رہا کہ میرے محمد تے شک و شبہات کرنے والے ہو، میرے نبی علیہ السلام دے متعلق طرح دیاں باتاں بنان والے ہو. عربی تہاڈی زبان ہے. بندہ میں مثال طور تے تھے انگلش بولنا الگ من بولنی ہوندی نہیں، میں بولنا تو سمجھ کوئی نہیں ہونی. اچھا جے مثال طور تے قاری طیب صاحب سانو ہاں جی جناب انگلش اندر بات سنا سانو سمجھ ہی نہیں لگنی. تو اڈے چ کوئی ایتھے کھڑا ہو جائے فارسی بولن لگ جائے اسی کہنا پتہ نہیں کی گالاں کڈی جاندا کی بولی جاندا. اس واسطے کر کے سانو پتہ نہیں لگنا ساڈی زبان نہیں ہے. تے ساڈی زبان کیڑی؟ پنجابی ساڑی زبان ہے. پنجابی سانو کوئی اوئے بھی کہے تو سانو فوری پتہ لگ جاتا ہے انہیں میں اوئے کیتی انہیں میں بلایا فلاں ہاں جی سانو پتہ لگ جاتا ہے. اللہ فرماندے نے میں قرآن نو عربی زبان دے اندر نازل کیتا ہے
تے تہاڈی زبان سی اس وقت اہل عرب دی زبان عربی سی، اس واسطے کر کے اللہ فرماندے نے لعلکم تعقلون، تاکہ عقل والے عقل کرن، سمجھ جان، پتہ چل جاوے کہ اللہ پاک کی کہنا چاہندے نے۔ اور ایک دی ہور بھی بڑی خوبی جے، اللہ فرماندے نے کہ اے صرف اہل عرب واسطے ہی نہیں میرا قرآن اتریا، میرا قرآن صرف اہل عرب واسطے، عربیاں واسطے نہیں، بلکہ اجمیاں واسطے بھی، بلکہ جناب ہاں جی پاکستانیاں واسطے بھی، ہندوستانیاں واسطے بھی، امریکہ والے واسطے بھی، ساری کائنات واسطے اللہ دا قرآن نازل ہویا۔ اللہ اکبر کبیرہ۔ ادھر دیکھا جی، لو جناب اتنی تفسیر، آگے بات چلائیے۔ اللہ تبارک و تعالیٰ نے فرمایا ہے نحن نقص علیک احسن القصص بما اوحینا، اللہ تبارک و تعالیٰ نے فرمایا ہے سونے اسی جناب تہاڈے واسطے ایک قصے سنانے آتے بڑے اچھے اچھے، احسن القصصی، احسن القصصی، احسن القصصی۔ اللہ فرمانے نے میں تانوں قصیاں دے اندر تے سونے سونے قصے بنا کے، ایویں نہ کوئی سمجھ لوے کہ حضرت یوسف علیہ السلام دی داستان میں کوئی قصہ کہانی ہے، بلکہ قرآن دی زبانی قصہ اتریا ہے۔ میرے محمد دے پاک سینے تے قرآن اتریا ہے، پاک میرے نبی دی پاک زبان وچوں جناب ایک قصہ جناب اللہ تبارک و تعالیٰ نے اگے لوگاں نو بیان فرمایا ہے، فرمایا نحن نقص علیک احسن القصص، اللہ فرماندے نے اسی یہ قصے بیان کرنے سونیا علیک تواڈے تے احسن القصص، فرمایا سونیا بڑے مزین تے خوبصورت بنا کر کے، بما اوحینا الیک، وحی دے ذریعے، وحی دے ذریعے سونے جبریل دے ذریعے، ھذا القرآن، قرآن پاک یہ تواڈی طرف جناب قرآن پاک میرا جبریل لے کر کے آندا ہے، ایک قصے لے کر کے آندے نے نا حضرت جبریل سونے قرآن دے اندر اسی جناب بڑے اچھے اچھے تانوں قرآن دے ذریعے قصے سنانے آنا، تے اس تو قبل تواڈی کی کیفیت سی، وَإِن كُنْتَ مِن قَبْلِهِ لَمِنَ الْغَافِلِينَ، میرے محبوب اس تو قبل تسی جاننے والے نہیں سی، البتہ اے دے تو پہلے تسی باخبر نہیں سو بلکہ بے خبر سو۔ اللہ اکبر، یعنی کہ تسی جناب باخبر نہیں سو بے خبر سو، ٹھیک ہے نا جی قاری صاحب؟ ہاں جی فرمایا اللہ تبارک و تعالیٰ نے کہ سونے تانوں اے دے تو پہلے ساڈا قصہ بیان کرنے تو پہلے تانوں پتہ ہی نہیں سی یوسف کون سی، کون سن یوسف؟ اللہ اکبر کبیرہ۔ الغرض اللہ فرمانے نے سونے یہ توانوں ہون جناب یہ قرآن دے ذریعے توانوں پتہ چلے گا کہ میرے تو قبل فلان نبی یوسف نال کی معاملہ ہویا ہے نا، کی جناب انہاں دی داستان ہے نا، تاکہ جناب تواڈا ایمان انہاں دی داستان سن کر کے تواڈا ایمان اور زیادہ مضبوط ہو جاوے، تسی اور زیادہ اللہ دی توحید مضبوط ہو جاؤ، تسی اور زیادہ اللہ دی توحید سناؤ، تسی اور زیادہ اللہ تبارک و تعالیٰ دی وحدانیت دے جھنڈے لگاؤ، اپنی رسالت دے ہو کے دیو نا۔ اللہ کریم نے اعلان فرمایا ہے، فرمایا اذ قال یوسف لأبیہ یا ابتی انی رأیت احد عشر کوکبا، فرمایا اللہ تبارک و تعالیٰ نے اس تو قبل ایک اور بات سن لو، اس سورت یوسف جڑی نا اے اگر کوئی بندہ دکھی ہے تو او سورت یوسف دی تلاوت کرے، اللہ اس سورت دی برکت نال او دے دکھ سارے ہی دور فرما دے گا۔ اگر کوئی بندہ خوشیاں دے اندر ہے تے اے سورت یوسف دی تلاوت پھر بھی کرے، اللہ دیاں خوشیاں اندر ہور برکتاں فرما دے گا۔
حضرت عمر رضی اللہ تعالیٰ حضرت عبداللہ بن شداد رضی اللہ تعالیٰ فرماندے نے کہ میں کی ویکھنا میں آخری صف دے اندر صبح دی نماز حضرت عمر پڑھا رہے نے فجر دی نماز تے میں جانا جناب دوسری رکعت دے اندر میں شامل ہویا اور حضرت عمر سورت یوسف دی تلاوت کر رہے نے قرات کر رہے نے سورہ یوسف دی پڑھدیاں تھے پہنچے ہوئے نے نا انما اشکو بسی وحزنی الاللہ اللہ دے پیغمبر دے صحابی حضرت جناب عبداللہ بن شداد فرمانے لے کہ حضرت عمر رضی اللہ تعالیٰ بار بار ایو تلاوت بیان فرمائی جا رہے نے اکھاں وچوں آنسو آئی جا رہے نے نا میں آپ اپنی کنی سنیاں حضرت عمر دیاں ہجکیاں ہی نکل رہیاں نے نا ڈسکیاں بلند ہو رہیاں نے بار بار عمر چاہنے لے کہ میں قرآن دی اگے تلاوت کراں مگر پیارے عمر پڑھ نہیں سکتے نے بس اسے ہی آیت ہی پہنچے ہوئے نے انما اشکو بسی وحزنی الاللہ تو روئی جا رہے نا اللہ اکبر اللہ حضرت یعقوب علیہ السلام دیاں داستانا حضرت یعقوب دیاں کوکاں حضرت یعقوب نے جدو کیا سینا انہاں نو لوگ کہندے سن اے بابا یعقوب ایویں ہر ویلے یوسف لائی ہوندی ہے نا یہ بھی میرے جناب واسطہ ایک نقطہ میں جناب جڑا آگے جا کے بیان کرنا لیکن پہلے یہ دی تھوڑی جی تمہید بن دے ماں پتہ چل جاوے کہ سورت یوسف دیاں عظمتاں کی نے نا حضرت عمر اس آیت نو بار بار پڑھ رہے نالے روئی جا رہے نے نا کہ بابا جی یعقوب کہنے ہون گے انما اشکو بسی وحزنی الاللہ میرے دکھ تے میرے غم حزن دوسرے واسطے خوف اپنے واسطے انہوں جناب غم پیارے یوسف دا غم اینا اپنے بیٹیاں دی جدائی اندر روئی جا رہے نے بیٹے یوسف نبی دی جدائی اندر روئی جا رہے نے تے ناڑا نے پترو میں توانو تے کچھ نہیں کہنا نا میرا رونا میرے دکھ تے میرے غم میرے اللہ واسطے نے میں اللہ دے سپرد کرنا الغرض پیارے ہو باتیں تو شروع کریے اللہ دے پیغمبر حضرت یوسف علیہ السلام دے متعلق قرآن بولیا اذ قال یوسف لأبیہ یا ابتی انی رأیت 11 کوکبا حضرت جناب یوسف علیہ السلام نے کیا جدو اپنے بابا جی نو کیا لی ابی ہی اپنے باپ نو کیا یا ابتی اے میرے ابو جی قرآن نے ساریاں اللہ اکبر میں شروع اندر دسیا کہ صرف قصے کہانیاں نہیں نے نا بلکہ آج دے اس واضح دے اندر خلاصے دے اندر سورت یوسف دی تفسیر دے اندر بہت زیادہ نکات نے بہت زیادہ میرے توڑے واسطے اسباق نے اللہ اکبر اللہ کریم نے فرمایا نا کہ حضرت یوسف کتنے پیار نال کتنے ادب و احترام نال اپنے بابے نال گل کر دینے نا انن یا ابتی کہندے نے اے میرے ابو جی اے میرے بابا جی اے میرے بابا جان جناب انی رأیت 11 کوکبا والشمس والقمر رأیتهم لی ساجدین کہندے نے ابو جان میں کی دیکھنا خواب دے اندر مینوں ایک خواب آیا ہے اس خواب دے اندر 11 ستارے تے ایک سورج اور ایک چند رأیتہم لی ساجدین
یہ سارے دے سارے سجدہ کر رہے نے مینوں لی ساجدین، مینوں سجدہ کر رہے نے۔ جدو اتنی بات کہی ہے نا، اگر میں ایک کہتے تفسیر بیان کراں تے پھر قاری طیب صاحب ہاں جی جناب پریشان ہو جان گے، ہاں جی انہاں دا بھی ٹائم میرے تے لگ جائے گا، اس واسطے نہیں میں جناب تھوڑا جہا بات نو اگے ذرا تھوڑی جی ٹو دی پوائنٹ بات کریے نا۔ اللہ اکبر۔ حضرت یوسف علیہ السلام نے اپنا خواب سنایا اپنے بابا جان یعقوب علیہ السلام نو۔ باپ تو انہوں پتہ ہے باپ ہی ہویا کردہ ہے، اولاداں ہی رہ جاندیاں نے، والد ہی ہویا کردہ ہے۔ باپ نے عمر لنگائی ہوندی ہے، باپ دی عمر دے تجربے ہویا کردے نے، باپ نو پتہ ہوندہ ہے پترا اگر اے گل فلان کسے نے سن لئی، بے شک اولاد وچوں، بے شک اور کسے جناب اہل و عیال وچوں، یا جناب کسے جناب عزیز و اقارب وچوں، تے بیٹا اے تیرے واسطے فائدے مند بات ثابت نہیں ہوئے گی۔ لہذا فوری طور تے بابا جان یعقوب علیہ السلام بولے، کہندے کینے ویکھو جیڑا انہاں نے مشورہ دیتا اللہ نے اس مشورے نو بھی قرآن بنا چھڑیا۔ فرماندے نے کہندے نے اپنے بیٹے نو، کہندے نے قال یا بنیا لا تقصص رؤیاک علی اخوتک فیکیدوا لک کیدا۔ اے میرے پتر، اے میرے بیٹے، اے میرے سونے بیٹے، لا تقصص رؤیاک علی اخوتک، بیٹا جڑا خواب مینوں سنایا ہی براواں نو نہ سناویں، اپنے بھائیاں نو نہ اے گل کریں، انہاں تو چھپائی رکھی، مخفی رکھی، پردے اندر رکھی۔ اللہ اکبر۔ جان دے ہونا والدین ہی ہویا کردے نے نا، انہاں نو پتہ ہوندہ ہے اگر اے میرے بیٹے دی دوسرے پتر تک گل پہنچ گئی تے معاملات خراب ہو جان گے نا۔ اللہ اکبر۔ کہندے نے بیٹا اے خواب اپنا بیان اپنے بھائیاں نو نہ کری، فَيَكِيدُوا لَكَ كَيْدًا، انہاں تیرے واسطے کوئی نہ کوئی سازش کر لینی ہے، انہاں تیرے واسطے کوئی نہ ہاں جی جناب راہ کڈ لینا، تیرے خلاف کوئی نہ کوئی پراپوگنڈا کر لین گے، اینج سمجھ لو۔ فرمایا فَيَكِيدُوا لَكَ كَيْدًا، تیرے واسطے کوئی نہ کوئی انہاں نے جناب چال لینی ہے نا۔ اگے فرمایا ان الشیطان، واہ بابا جی یعقوب انہاں دی سینس تو قربان جائیے، انہاں دی فقاہت تو قربان جائیے۔ حضرت یعقوب علیہ السلام نے ہاں جی پتران تے گل تے کر دیتی تے نال پتہ تصدیق کس چیز دی کی تھی اور نال جناب کس چیز دا حوالہ دیتا، کہنے نے ان الشیطان للانسان عدو مبین، کہندے نے شیطان انسان واسطے کھلا دشمن ہے۔ تے شیطان جڑا نا پاویں سکے بھرا ہون تے پاویں ماں جائے ہون پاویں پیو جائے ہون تے شیطان ہی ہوندا ہے۔ پھوٹا پا دے وے بھائی دے ہتھوں بھائی نو قتل کروا دے وے، شیطان ابلیس دے ہی کام نے۔ اللہ اکبر۔ جس طرح حضرت آدم علیہ السلام دے بیٹیاں نو ہاں جی ایک نے کہا نا کہ میری قربانی قبول ہو گئی، میرے جناب میریاں نیکیاں قبول ہو گئیاں، دوسرے بڑے نو غصہ چڑھے، اچھا تو وڈا حاجی نمازی رہندا نہیں، ہاں جی میری قبول نہیں تیری قبول، انہاں کی کام کیتا بڑے نے چھوٹے نو قتل کر دیتا، ٹپاہ کڈیا۔ وہ وجہ کی سی؟ شیطان ہی سی نا ملعون، اے ہوئی ذلیل سی۔ اللہ اکبر۔ حالانکہ نبی زادے نبی زادے وہ بھی نبی زادے سن، بابا جی آدم علیہ السلام دی اولاد تے اے نبی زادے، انہاں دا بابا نبی، انہاں دا دادا نبی، انہاں دا پردادا نبی جناب ابراہیم علیہ السلام۔ الغرض شیطان آ جاوے تے نبی زادیاں دے درمیان اندر بھی آ سکدا ہے۔ اس واسطے کر کے بھائیو ویریو میں تہانوں یہ سبق اج پڑھانا چاہنا، خود بھی یاد کرنا چاہنا۔ اگر کوئی ایسی مخفی بات آ جاوے تے سکیاں بھراواں نال بھی نہیں کری دینا، دشمن بنن تے آن تے سکے بھرا بھی دشمن بن جاندے نے۔ اللہ اکبر۔ خون سفید ہون لگ جان تے سکیاں ویریاں دے ہو جاندے نے نا۔ اللہ اکبر کبیرہ۔ الغرض ادھر ویکھیا جی نا، اگے حضرت یعقوب علیہ السلام کہنے نے وَكَذَلِكَ يَجْتَبِيكَ رَبُّكَ وَيُعَلِّمُكَ مِن تأویل الاحادیث،
حدیث کہندے نے بیٹا شاید کہ اس طرح جناب تینوں بھی چن لوے تیرا رب وَيُعَلِّمُكَ مِن تَعْوِيلِ الْأَحَادِيثِ اور اللہ تبارک و تعالی جناب تینوں سکھلا دے وے خواباں دی تعبیراں اور وَيُتِمُّ نِعْمَتَهُ عَلَيْكَ وَعَلَى آلِ يَعْقُوبَ جس طرح انہیں نعمتاں پوریاں کیتیاں جناب نعمتہ علیکہ جناب تیرے تھے اور اسی طرح وعلی آل یعقوب اور آل یعقوب تھے کما اتمہا علی ابویک من قبل ابراہیم و اسحاق کہندے نے جناب جس طرح آل یعقوب تے اللہ کریم نے اپنی نعمتاں مکمل فرمائیاں اسی طرح تیرے باپ دادے تے تیرے تو پہلے جناب ابراہیم علیہ السلام تے اسحاق تے کیونکہ میرا رب ان ربک علیم حکیم تیرا اللہ غالب حکمتاں والا جاننے والا حکیم بھی ہے علیم بھی ہے جاننے والا بھی ہے حکمتاں والا بھی ہے نا اگے انہیں تو بات شروع ہو رہی ہے نا پہلا رکوع مکمل ہویا پیچھے 11 رکوع رہندن پیچھے کنے رہندن 11 رکوع تے تسی ماشاءاللہ 11 ایک بندے ادھو تک بیٹھے رہو گے ہاں جی اجے قاری طیب صاحب نے بھی بیان کرنا تو میں تو انہوں نال ذرا جگہ کے رکھنا اللہ دے فضل و کرم نال میں تے ہمیں صرف تو انہوں ہاں جی تھوڑا جے تیار کرنا باقی خطاب قاری صاحب ہی کرنگے ادھر ویکھیا جے قرآن بولیا فرمایا لَقَدْ كَانَ فِي يُوسُفَ وَإِخْوَتِهِ آيَاتٌ لِلسَّائِلِينَ اللہ کریم نے فرمایا البتہ پیارے یوسف تے انہاں دے بھائیاں دیئے داستان آیت للسائلین سوال کرنے والیاں واسطے اللہ اکبر یعنی کہ حضرت یوسف اور انہاں دے بھائیاں دی داستان انہاں دا پورا واقعہ جڑے کہ نبی علیہ السلام نو آمینہ دے لال تے عرب دے در یتیم شیمہ دے ویر رب دے حبیب جگہ دے پیر جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم کو اگر کوئی سوال کرے تو میرے نبی جی تسی یہ پوری داستان سنا دینی ہے یہ پورا واقعہ سنا دینا ہے نا اللہ فرماندے نے سوال کرنے والے واسطے داستان سنائی جاندی ہے یہ ساڑیاں نشانیاں ساڑیاں حکمتاں اگے فرمایا اذ قالوا لیوسف واخوہ احب الى ابینا منا ونحن عصبہ پرانا کٹھے ہو کر کے تے کہن لگے اذ قالو جمع دا سیغا پرا یعنی سارے یعنی اکٹھے ہو کے اچھا یہ دے اندر نہ کئی مفسرین اور کئی ساڑے علماء بھی ہاں جی نام لیندے نے کسے دا نام یہودا کسے دا نام کچھ کسے دا نام کچھ ہاں جی لیکن کئی مفسرین نے نام ذکر نہیں کیتے کہندے نے قرآن پاک نے نہیں ذکر کیتے لہذا سانو بھی نہیں پتا واللہ عالم بمرادی ٹھیک ہے نا جی ہاں جی سوکھی بات کریا کریے یار ضرور اپنے تے بعد اندر فتوہ جڑانا پھر کہ جناب کمنٹ آندے رہے اے جناب مولی صاحب تسی ضعیف بات بیان کر دیتی ضعیف واقعہ بیان کر دیتا اے بات تہاڈی ٹھیک نہیں سی اے بیان نہیں سی کرنی چاہیے اسی وہ گل ہی نہیں کرتے ساڈے تے فتوہ لگے کیوں جی اسی سیدھی گل بیان کرنے اللہ دے قرآن دی جو قرآن نے سانو دسی ہے ادھر ویکھیا جے سارے حضرت یوسف دے بھائی ہن تے سارے دا تذکرہ ہو گیا فرمایا پیارے یوسف علیہ السلام دے بھائی اکٹھے ہو کر کے آپس دے اندر میٹنگ کر دینے نا کہندے کینے کہندے نے اے یوسف اور اے دا برا جے دے بارے اندر بنیامین مفسرین نے کئیاں نے لکھیا تے کئیاں نے بنیامین بھی نہیں لکھیا انہوں نے کہا بس جڑا حضرت یعقوب علیہ السلام دا چھوٹا بھائی حضرت یوسف علیہ السلام دا سکا پرا جڑا سی ماں تو بھی سکا سی اور جناب حضرت یعقوب علیہ السلام دے دو جڑے صاحبزادے حضرت یوسف تے انہاں دا بھائی بنیامین جنہاں دے متعلق دس دے نے مفسرین لکھ دے نے الغرض حدیثہ دے اندر آندہ ذکر باہر کیا پیارے بھائیو انہاں دے متعلق اے بھائی سارے صلاح کر دینے نا تے آپس دے اندر میٹنگ کر دینے آندے نے یوسف تے ایدہ بھائی بنیامین یا ایدہ چھوٹا بھائی احب الى ابینا
کہندے نے اے ساڈے باپ نو بہتے پیارے لگدے نے، یہ ابو نو بڑے چنگے لگدے ہیں، اسی ایڈے ایڈے وڈے قداں والے صحتاں والے، اور اسی جناب ہاں جی جناب بڑے جناب قد داور اور سونے سنکھے اسی بھی بڑے ہیں، تے اسی بھی تو اس سے باپ یعقوب دی اولاد ہیں، تے ابو ہر وقت یوسف یوسف ہی کردا رہندا، ابو ہر وقت نا ہاں جی بنیامین ہی کردا رہندا، پتہ نہیں انہاں نے ابو نو کی سنگایا، پتہ نہیں ابو جی نو انہاں نے کیڑی گل سمجھا دیتی، پتہ نہیں ابو جی نو ساڈے نو کیڑا انہاں نے جناب ہاں جی جناب کو میٹھا شربت پلا دیتا ہے کہ ابو جی انہاں دا ہی ذکر کر دے، ساڈا نشانی کو اینی ایک گل سی جڑی کہ اللہ پاک نے 12 رکوعاں دے اندر یہ ساری داستان بیان کر چھڈی۔ اللہ اکبر کبیرہ، اللہ تبارک و تعالی نے فرمایا ہے انہاں دی میٹنگ، حالانکہ انہاں دا جڑا پلان سی نا، انہاں دی جڑی پلاننگ سی نا، انہاں دی ہے تے ذاتی طور تے سی، لیکن اللہ نے اس پلاننگ نو بھی قرآن بنایا، میرے محمد دی زینت، میرے نبی دے سینے دی شان بنایا، اور اللہ کریم نے دسیا ہے قیامت تک اندر اے لوگ آندے رہن گے، سورت یوسف دی تلاوت کردے رہن گے، مصلیاں تے محراب و منبر تے مسجداں دے اندر مدرسیاں دے اندر، اللہ اللہ پوری کائنات دے اندر سورت یوسف دی تلاوت ہوندی رہے گی، اور انہاں دا جھوٹ اور انہاں دی پلاننگ بیان ہوندی رہے گی۔ اللہ اکبر، حالانکہ مخفی طور تے کوئی بندہ میٹنگ کرے دوسرے بندے نو پتہ نہیں لگدا، لیکن نبی زادے نے انہاں دی میٹنگ نو بھی اللہ نے قرآن بنا چھڑیا ہے نا۔ اللہ تبارک و تعالی نے فرمایا ہے نا کہ ایک کہندے نے نا کہ جناب یوسف اور اندہ بھائی یہ بڑا بابے نو پیارا لگدا ہے نا، فرماندے نے یہ کہندے کی نے منا ونحن عصبہ ونحن عصبہ، حالانکہ اسی جتھے نما، اسی جناب گروہ دی شکل اندر ہاں، اسی قافلہ نما، اسی بہتے آنا، پھر بھی جناب اے دوواں نال بہتا پیار ہوندا ہے، سانو کوئی پوچھدا ہی دسدا نہیں ہے نا۔ ویریو بھائیو اتھے والدین دا قصور نہ کڈیا کرو، اتھے والدین تے ہمیں جناب بلا چیجا الزام تراشیاں نہ کریا کرو نا۔ چھوٹا بچہ جناب بچی ہوئے بچہ ہوئے وہ والدین نو بہتا پیارا لگدا ہے نا، ویسے بھی چھوٹا بچہ قابل رحم ہویا کردا ہے نا، والدین دا دل مڑ مڑ جاندا ہے تے جناب چھوٹے بچے دی طرف جاندا ہے نا، اور اے پیار بھی قدرتی ہویا کردا ہے تے کئی اولاداں وچ ایسے بھی جناب بچے ہوندے نے جنہاں دی والدین دی طرف بڑی زیادہ رغبت ہویا کر دی ہے، وہ اپنی خدمت کردے نے اپنے والدین دی عزت بہتی کردے نے، والدین دا احترام بہتا کردے نے، والدین دا اکرام بہت کردے نے نا، اس واسطے بھی ماں پیو نو اوہی پیارا لگدا ہے جڑا ماں پیو نو ماں پیو سمجھدا ہے۔ اللہ اکبر، جی میرے پیارے بھائیو، اگے جناب قرآن بولیا ان ابانا، ادھر ویکھیا جے پترا نے باپ دے متعلق کڑے جملے بول دیتے نے، اللہ اکبر کبیرہ، متا آج کسے بابے نو کوئی جملہ بولے ابو جان تو ساڑے واسطے کی کیتا ہے، ابو جان تسی یہ کر دیو، ابو جان تسی یہ کر دیو، بابا تو انج دیاں گلاں کرنا، اسی اکھڑ اکھڑ کے اے آج دیاں گلاں نہیں نے، اے میرے پاک پیغمبر علیہ السلام دے آن تو قبل پتہ نہیں کتنے سال پہلے دیاں اے گلاں نقش ہو چکیاں نے کہ اولاداں والدین دی اگے زباناں چلان دیاں رہندیاں نے نا، والدین نو جناب طرح طرح دے الزامات دا سامنا کرنا ہی پہندا ہے نا۔ حضرت یوسف دے بیٹے آندے نے ان ابانا لفی ضلال مبین، حالانکہ باپ ساڈا کھلی غلطی اندر ہے، گمراہی نہیں لفظ بولنا کہ یہ تھے لفظ بول دیں دیں باپ ساڑا کھلا گمراہ، نا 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 نا، نبی گمراہ نہیں ہو سکدا۔ اللہ اکبر کبیرہ، اس واسطے نبی جناب انہوں نے جناب پترہ نے کیا ہے نا ساڑا باپ واضح غلطی دے اندر ہے نا، واضح جناب میں جناب مسٹیک دے اندر ہے نا، دے تو بہت بڑی یہ غلطی ہو رہی ہے کہ سانو کچھ نہیں سمجھدا، یوسف تے بنیامین نال پیار کردا ہے، ہون کی کریے، ہون انج کرنے آنا، اقتلوا یوسف اقتلوا یوسف او اطرحوه ارضا یخل لکم وجہ ابیکم وتکونوا من بعده قوما صالحین۔
آندے نے نو قتل کر دیو پرا دے بارے کہہ رہے نے مشورہ کر رہے نے آندے نے اقتلو یوسف اقتلو یوسف اقتلو یوسف بھائی یوسف نو قتل کر دیو اب اترحوہ اور انو جناب یا کسے جناب اور دائیں اخلو لکم کسے روئی دے علاقے دے اندر وعدے کھلے میدان دے اندر بیابان جنگلہ دے اندر انو چھوڑو نا انو گھروں نکال دیو نا یا قتل کر دیو نا وجہو ابیکم اللہ اکبر کبیرہ اور جناب تواڈے بابے دا چہرہ تواڈے واسطے ہی رہ جائے گا یعنی باپ دی محبت تواڈے واسطے تے تسی باپ واسطے کھو جاؤ گے یہ جڑی وچاڑ آ رہی ہے نا یوسف برا دی اور اسی طرح بنیامین دی نا یہ ساری دی ساری آڑ ختم ہو جائے گی نا تے اے دے تو بات کی کران گے وَتَكُونُوا مِن بَعْدِهِ قَوْمًا صالحین اے دے تو بعد اپا نیک ہو جاواں گے اے گناہ کر لئیے اچھا انج نہیں کرنا چاہیے دا کہ یار اے گناہ کر لئی تو بعد توبہ کر لواں گے نہیں گناہ سہمن سرزد ہوندہ ہے انج نہیں کہ جان بوجھ کے بندہ بڑے پکے پختہ ارادے نال گناہ کرے تو جناب توبہ کاری لینی توبہ کر لواں گے معافی مانگ لواں گے پتہ نہیں معافی دا ٹائم ملے یا نہ ملے لیکن اے وہ جیا گناہ میں جناب اللہ شاید کے نہ معاف کر دے نا میرے ویر اے میرے مٹھڑے بھائی ہے گناہ ارادہ تن نہیں بلکہ سہوت تن ہو جائے سہمن کو جاوے تے جناب او دیاں اللہ تبارک و تعالی معافیاں دے دیندے نے نا الخر جناب آندے نے بھائی یوسف نو قتل کر دیو نا اے دا ترجمہ سید دا ترجمہ مولانا دل پذیر رحمت اللہ علیہ نے اپنی پنجابی زبان اندر کیتا ہے نا کی کر دینے نا کہندے کینے نا اس آیت دا ترجمہ کر دینے آندے نے جناب اللہ اکبر اقتلو یوسف و اخوتی اللہ اکبر اللہ کہنے نے اقتلو یوسف اب اترحوہ ارضین یخل لکم وجہ ابیکم اللہ اکبر اللہ ادھا ترجمہ مولانا کر دینے نا ہمیں نے قتل کرو یوسف دیتائی بھائی کرن سلائی قتل کرو یوسف دیتائی بھائی کرن سلائی یا پھر دور کسے دھرتی اتے سٹ او اس دیتائی ویلا خوشی باپ تو ساڑا ویلا خوشی باپ تو ساڑا جا یوسف ٹر جاسی آپے ہر دم اوپر اساڑے شفقت میر کماسی وجہ ابیکم ایدہ ترجمہ کیتا ہے نا یعنی یوسف نو قتل کر دیو مار دیو ایدے تو بات ساڑا باپ ساڑے نال پیار کرن لگ جائے گا بابے دی محبت سانو مل جائے گی اصل انہاں دا مقصد ایسی کہ باپ دی محبت ایدے نال نہیں ہونی چاہی دی ساڑے نال ہونی چاہی دی ہے نا کہندے کینے نا آپ پہ ہر دم اوپر اساڑے شفقت میر کماسی جا یوسف نو مار گراؤ دیسوں دور کڑاؤ اس دے پچھے توبہ کر کے چنگے عمل کماؤ وَتَكُونُوا مِن بَعْدِكِ قَوْمًا صالحین ترجمہ کیتا ہے مولانا نے اللہ اکبر اللہ اقتلو یوسف اگے جناب قرآن بولے ہے نا قال قائل منہم لا تقتلوا یوسف وَأَلْقُوهُ فِي غِيَابَةِ الْجُبِّ يَلْتَقِطُهُ بَعْضُ السَّيَّارَةِ إِن كُنتُمْ فَاعِلِينَ
انہاں وچوں ایک بولیا نہ ماریا جے یوسف نو، نہ قتل کریا جے یوسف نو، انہوں نہ ماریا جے، نہ کی کرنا جے مارنا نہیں ہے، نہ قتل نہیں کرنا ہے، نہ پھر کی کرنا، کہندے نے وَالْقُوهُ فِي غَيَابَةِ الْجُبِّ يَلْتَقِطُهُ بَعْضُ السَّيَّارَةِ إِن كُنتُم فَاعِلِينَ۔ کہندے نے انج کرو، انہوں قتل نہ کرو، انہوں مارو نہ، بلکہ انج کرو کہ انہوں کسے گہرے کنویں دے اندر لے جاؤ، خوہ تک لے جاؤ، یا پھر جناب ہاں جی انہوں اتھے جناب کسے خوہ اندر سوٹ دے مانگے، کسے گہرے خوہ دے اندر سوٹ دے مانگے، اور پھر کوئی قافلہ آئے گا تے آپ انہوں جناب کسے جگہ تے کدھر دور لے جائے گا۔ اللہ اکبر، اگر کچھ کرنا بھی چاہندے ہو تے اے کم کرو، مارو نہ، جانو نہ مارو۔ اللہ اکبر۔ ہنے سارے مل کر کے پیارے بابا جی یعقوب علیہ السلام کو لائے، کہندے کینے نا، آندے نے قالوا یا ابانا ما لک لا تأمنا علی یوسف وإنا لہو لناسیہون۔ سارے مل کر کے برا آئے نے حضرت یوسف دے تے کہندے کینے اے ساڑے بابا جان، اے ابو جان، یا ابانا ما لک لا تأمنا۔ پہلے جڑی گل اگو جواب آنا سی نا، ایڈے سیانے سن، وہ گل پہلے آپ ہی کر دیندے سن، کہندے سن ابو جان اسی تواڈے نال ایک گل کرنا چاہنے ہیں، حالانکہ تسی مننی کوئی نہیں ساڈی گل، اسی جڑے تانوں مشورہ دین لگے ہیں نا، تسی ساڈی گل نہیں مننی، مگر ساڈی ایک گل سنو، لا تأمنا، حالانکہ تسی ساڈی گلوں مننی نہیں ہے نا، ساڈے تے اعتماد نہیں کرنا ہے نا، علی یوسف، یوسف دے متعلق، حالانکہ وَإِنَّا لَهُ لَنَاصِحُونَ۔ تو آندے نا اسی بڑے خیر خان، اسی بڑے جناب یوسف دے بڑے خیر خان، اسی دے نال بڑا پیار کرنے والے دا، اسی بڑا سوچنے، ابو جی اسی نا اپنے چھوٹے ویران دا بڑا اچھا سوچنے ہیں، اسی بڑا جناب انہاں نو پروٹوکول دینے ہیں، اسی انہاں دی عزت بڑھانا چاہنے ہیں، ابو جی اسی انہاں نو ہاں جی جناب ہاں جی تھوڑی جی شہرت دینا چاہنے ہیں، اسی آنے ساڈا ویر ہے، ساڈا بھرا ہے، تے اے جناب ساڈے نال ہاں جی جناب اے باہر جاوے گا، کھیلے گا، کودے گا، اور جناب اے دی آب و ہوا اچھی ہوئے گی، اے دی صحت اچھی بڑھے گی، اسی وَإِنَّا لَهُ لَنَاصِحُونَ، اسی بڑے خیر خان۔ اللہ اکبر۔ آندے کینے تے کہندے کینے نا، قرآن نے ساریاں بولیاں انہاں دیاں دس چھڑیاں نے، أَرْسِلْهُ مَعَنَا غَدًا يَرْتَعْ وَيَلْعَبْ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ انہوں بھیجو ساڑے نال صبح کل غداً، یعنی کہ کل ساڑے نال انہوں بھیجو، وَيَلْعَبْ، اور ساڑے نال جا کر کے کھیلے کودے گا نا، وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ انہوں ساڑے نال بھیج دیو تے اسی دیاں بڑیاں حفاظتاں کرانگے۔ حالانکہ وَإِنَّا حَافِظُونَ بھی کہہ سکتے سن، اسی بہت زیادہ حفاظت، لیکن کہندے نے وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ، البتہ اسی بڑی حفاظت کرنے والے ہیں، بڑی ادھی جناب سکولٹی دے مانگے انہوں۔ اللہ اکبر کبیرہ۔ الغرض ادھرو جناب بابا جی یعقوب علیہ السلام بول دے نے نا، ادھر ویکھیا جے حضرت یعقوب بولے انہاں بیٹیاں دے متعلق، آندے نے بیٹیو قال انی لیحزننی ان تذهبوا به واخاف ان يأكله الذئب وأنتم عنه غافلون۔ بیٹیو مینوں اس چیز دا غم، اس چیز دا دکھ ہے، اس چیز دی پریشانی ہے کہ تسی جناب میرے بیٹے یوسف نو انہوں جناب مینوں اس چیز دا ڈر لگدا ہے کہ تسی جناب اپنے کماں کاراں اندر، اپنی جناب سیراں اندر مشغول ہو جاؤ، اپنے ٹرن پھرن دے اندر، کماں دے اندر مشغول ہو جاؤ، دوڑاں دے اندر مشغول ہو جاؤ نا، اور میرے بیٹے یوسف نو شاید کہ کدھرے بیڑی آئی نہ کھا جاوے تے تسی۔ اللہ اکبر، اللہ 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 کہنے کینے وَأَنْتُمْ عَنْهُ غَافِلُونَ،
تے تانوں پتہ ہی نہ ہوئے، تسی بے خبر ہو، تسی غافل ہو دے تانوں پتہ ہی نہ لگے کہ بھیڑیا ہی کھا جاوے، بھیڑیا ہی نہ میرے یوسف نو اٹھا کے لے جاوے۔ انہیں سارے بھائی کٹے ہو کر کے کہنے نے اندنے قالوا لئن اکلہ الذئب ونحن عصبۃ انا اذا لخاسرون۔ ابا جان اگر ساڈے ہوندیاں اسی پراواں دا جتھا، اسی جناب ہاں جی اتنے پرا، اسی جناب جتھے تے گروہ دی شکل اندر، اگر ساڈے ہوندیاں بھی بھیڑیا لے جاوے تے پھر اسی اذا لخاسرون، اسی تے خسارہ پانے والیاں بچ ہو جاواں گے۔ فلما ذهبوا به واجمعوا ان يجعلوه في غيابة الجب وأوحينا إليه لتنبئنهم بأمرهم هذا وهم لا يشعرون۔ باپ نو اعتماد اندر لیا اور حضرت یوسف علیہ السلام نو لے کر کے نکلے۔ جدو نکل دے نے بس بابا جان یعقوب علیہ السلام ایویں ویکھ رہے نے، آخری ہاں جی اپنے بیٹیاں دیا کنڈا ویکھ رہے نے تے ویکھدیاں پریشان تے ہیں نہیں نا، دل دے اندر ماپیاں دے ایویں جناب کھٹکی تے لگی رہندی ہے نا، مگر حضرت یعقوب علیہ السلام اپنے بیٹے یوسف نو بھیج دیندے نے اور اے جناب حضرت یوسف نال جدوں باہر نکلدے نے تھوڑا جہا سائڈ تے اوندے نے، ادھرو جناب وڈا بیرا ماردا ہے، کہندا او یوسف ہون دسنا کیویں ابو نال محبتاں کرنا ہے، کدی چھوٹا آ جاندا تے تھپڑ ماردا ہے، یوسف دسے نا، ہر ویلے ابو دی چھوڑی چوں نکلن دا نام ہی نہیں لیندا۔ ادھروں تیسرا جاندا ہے، کہندا دس اوئے تو ساڈے بابے نو جناب غلط جناب گائیڈ کیتا ہویا ہے نا، ہن تو دسے نا، مارنا پیٹنا شروع کر دیندے نے بیرا۔ حضرت یوسف علیہ السلام کہندے ہون گے نا بھائیو ویریو تسی کیا اس واسطے مینوں مارن واسطے نال لے آندا سی، ابو کولو اس واسطے اجازتاں لیاں سن، تسی تے میرے متعلق آندے سی اسی تے دے خیر خواہ، اسی تے دیاں بڑیاں حفاظتاں کران گے، کیا اے میرے نال سلوک کرو گے نا؟ الغرض حضرت یوسف علیہ السلام نو لئی آئے، ایویں جناب کھلے میدان دے اندر ایک جناب کھوہ نظر آیا ہے نا، کنواں نظر آیا ہے، حضرت یوسف علیہ السلام نو اس کھوہ دے اندر سٹ دیندے نے نا۔ حضرت یوسف علیہ السلام ایویں جناب اجے چھوٹی جی عمر نا، اللہ اکبر اللہ اللہ اللہ، پیارے یوسف علیہ السلام گھبرات گئے ہون گے نا، پریشان تے ہو گئے ہون گے، اللہ سونیا جرم میرا کوئی نہیں، قصور میرا کوئی نہیں، غلطیاں میں کوئی نہیں کیتیاں، اے میرے جناب بابے جمے بیرا بابا جائے بیرا میرے نال کیویں دا سلوک کر گئے نے۔ اللہ فرمانے ہون گے میرے یوسف گھبراویں نا، یوسف پریشان نہیں ہونا ہے۔ وَأَوْحَيْنَا اللہ یوسف علیہ السلام تے اودو ہی وہی نازل فرما دیتی، اللہ اکبر کبیرہ، اللہ کریم نے فرمایا ہے وَأَوْحَيْنَا إِلَيْهِ لَتُنَبِّئَنَّهُمْ بِأَمْرِهِمْ هَذَا وَهُمْ لَا يَشْعُرُونَ۔ میرے یوسف پریشان نہیں ہونا، گھبرانا نہیں ہے، اے جڑے بھرا تیرے نال ہاں جی تینوں مار کٹ کے تینوں کھوہ دے اندر سٹ گئے نا، میں اللہ او وقت منو رب کون کہے گا اگر میں اے ہوئی تیرے اپراواں نو تیری عدالت اندر موڑ کر کے لے آواں گا اور تو پوچھے گا میں تینوں وقت عطا کراں گا، کیونکہ اللہ دے وعدے نے، اللہ پاک سدا دور اکو جے نہیں رہندے نے۔ نہ مان کریا کر اپنی جوانی تے، نہ مان کریا کر اپنیاں بینک بیلنساں تے، نہ مان کریا کر اپنیاں کوٹھیاں تے، اپنیاں مربیاں تے، جائیداداں تے، مارکیٹاں تے، پلاٹاں تے، نہ میرے ویر مان نہیں کریدا۔ اللہ چاہے تے ککھوں لکھ کر دیندا ہے، او چاہے تے لکھوں ککھ کر دیندا ہے۔ اللہ فرماندے نے میرے یوسف اے جڑے تینوں سٹ کر کے تینوں چھوڑ کے گئے نا گہرے کھوہ دے اندر،
یوسف کوئی وقت آئے گا تیرے کو آن گے تو تو پچھی پھر انہاں نو، کیونکہ میرا فیصلہ ہے وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ، اللہ لوگاں تے دن لدل بدل کردہ رہندا ہے نا، جدوں میں تیرے تے دن پھیراں گا، آج دیاڑے انہاں دینے کل نو ٹائم تیرے تے آئے گا نا، جدوں تیری بادشاہ دے اندر آن گے نا، میں تینوں خبر دینا لَتُنَبِّئَنَّهُمْ بِأَمْرِهِمْ هَذَا وَهُمْ لَا يَشْعُرُونَ۔ تے یوسف تو انہاں نو پچھی پھر اس وقت کہ او تسی کی کیتا سی اپنے بھرا نال جنوں کھوہ چھٹیا سی، حالانکہ او اس بات تو واقف بھی نہیں ہون گے، او بھولے بھلائے ہون گے، انہاں نو پتہ نہیں ہوئے گا، شعور ہی نہیں رکھ دے ہون گے نا۔ ادھروں یوسف علیہ السلام نو کھو اندر سٹ کر کے بھائی واپس آ رہے نے نا، قرآن بولیا وَجَاءُوا أَبَاهُمْ عِشَاءً يَبْكُونَ۔ عشاء دا وقت ہویا، رات دا وقت ہویا، قرآن نے لفظ عشاء بولیا، یعنی رات اندھیری چھا گئی ہے۔ کوئی بھی دو نمبر کم کرنا ہوندہ اندھیرے اندر کرنا ہوندہ ہے نا، رات دیاں تاریکیاں دے اندر بڑے بڑے ڈکیڑ تے چور اور جناب لٹیرے تے ڈاکو قسم دے لوگ جدو بھی لٹ دینے رات نو لٹ دینے، رات نو باہر نکل دینے۔ اللہ اکبر اللہ اللہ، انہاں نو اس رات دے جرم دی اللہ سزاواں دے گا، تے کئی ایسے بھی رب دے پیارے ہویا کر دینے، او بھی اٹھ دینے رات نو، اٹھ دینے رات نو، نکل دینے مسجد دی طرف آن دینے، تہجداں پڑھ دینے، نفل نوافل پڑھ دینے، انہاں دی بھی جزا انہاں دا مالک انہاں نو عطا فرمائے گا۔ اللہ اکبر۔ الغرض اے رات دے وقت آئے تے کی قرآن بولے عشاء یبکون۔ حضرت عبداللہ شیخ بری رحمت اللہ علیہ دعا کرو مولانا عبداللہ دی اللہ قبر نو جنت دیاں باغاں وچوں باغ بنائے، اللہ انہاں دی قبر تے کروڑوں رحمتہ دے نزول فرمائے۔ وہ اشارہ کر کے دس دے سن جدو ایک کدی انہاں نے واقعہ بیان کرنا نا تے انہاں نے کہنا کہ جدو اے پھرا آئے بھائی آئے تو یار روندے کرلاندے پٹ دے پٹاندے آئے تے باواں سر تے رکھیاں ہوئیاں، ہائے لٹے گئے، ہائے مارے گئے، اپنے سر دے اندر جناب تماچے مار دے ہوئے وال پٹ دے آئے، اور آ کر کے ایک جناب انہاں نے پکھنڈ رچایا اور انہاں نے ایک ڈھونگ رچایا، آ کر کے کہنے نے بابا جان اسی تو لٹے گئے مارے گئے، سارے یک زبان بول دینے نا، باپ نو جواب دینے نے، آنے نے قالوا یا ابانا اننا ذهبنا نستبق وترکنا یوسف عند متاعنا فأکلہ الذئب وما أنت بمؤمن لنا ولو كنا صادقين۔ کہندے نے ابو جان گل اسی تواڈے نال کرنے ہاں لیکن شاید تسی ساڑی گل دا اعتبار نہ کرو، ساڑی گل منو نا، اسی جناب اسی اپنے بھائی یوسف نو ایویں اپنے مالو متا جڑا کوئی زیادہ راہ سفر ہاں جی زیادہ سفر تھوڑا جا مال لے کے گئے سا نا سامان، او دے کول اسی اپنے بھائی یوسف نو چھوڑ دیتا سی نا، اسی اپنا جناب مقابلے کرن لگ گئے دوڑن بھجن دے اندر، اسی مصروف و مشغول ہو گئے تے اسی واپس آئے فَأَكَلَهُ الذِّئْبُ۔ کہندے نے ابو جان وہ واقعی انجی ہویا، تسی کیا سی نا بھیڑیا ہی نہ کھا جاوے تے وہ واقعی بھیڑیا کھا گیا۔ اللہ اکبر اللہ اللہ، جے ہوندے خیر نال ساڑھے پاکستانی ایسی گل فٹ کر دے، ایسی کہانی بڑھا کے سنان دے، مجال ہے کوئی جناب انہاں دی کہانی نو جناب ہاں جی جناب جھوٹیا کر جاندہ۔ اللہ اکبر۔ او باپ نے کیا سی پترو میں نو ڈر لگدا یوسف اس واسطے تواڈے نال نہیں کلدا کہ تسی جناب کھیڑ کود دے اندر مصروف ہو جاؤ گے تے میرے پتر نو جناب ہاں جی جناب وہ بھیڑیا کھا لے۔ انہاں کیا بھیڑیا ہی ابو نے کیا سی تے اسی بھی کہنے ابو وہ شیر ہی کھا گئے، بگیاڑ ہی کھا گیا، بھیڑیا کھا گیا۔ اللہ اکبر اللہ اللہ۔ جدو اتنی گل کردے نے نال آندے نے وَمَا أَنْتَ بِمُؤْمِنٍ لَنَا وَلَوْ كُنَّا صَادِقِينَ۔ کہنے نا اللہ کہ تسی ساڑی گل مننی نہیں ہے، ساڑی بات اعتماد نہیں کرنا ہے، وَلَوْ كُنَّا صَادِقِينَ۔
جھوٹا بندہ قسماں بھی بڑیاں چکدا ہے تے نال کہندا یار میں جھوٹ بول رہا میں سچا اپنے آپ دے سچ دی آپے ہی تصدیق کری جاندے نے کسے دوسرے نو کہن بھی نہیں دیندے بھی تو تصدیق کر اللہ اکبر اللہ اللہ ادھروں کی کردے نے قمیض نو خون لگایا ہویا حضرت یوسف علیہ السلام دی قمیض نو تے جناب خون لگا کر کے جھوٹا کسے جانور دا انہیں خون لگایا ہویا ہے نا وَجَاءُوا عَلَىٰ قَمِيصِهِ بِدَمٍ كَذِبٍ جھوٹا خون لایا ہویا ہے نا کسے جانور دا حضرت یوسف علیہ السلام دی قمیض نو تے نال حضرت یعقوب علیہ السلام بول دے باپ بھی پھر باپ سی تے اللہ دے نبی سن حضرت یعقوب علیہ السلام نے قمیض ویکھیا ہیں انہوں تے کوئی جناب داند نہیں بجیا بگیاڑ دا ایک کسے جگہ تو پھٹیا نہیں ہے ایک کسے جگہ تو سراخ نہیں ہویا ہاں جی انہوں جناب کچھ بھی نہیں کیتا ایڈا ہی بگیاڑ بڑا دنا سی تو آڈے نالو تے بگیاڑ ہی چنگا ہے کہ میرا یوسف سارا ہی کھا گیا تے کپڑے نو قمیض نو نے داند لانا بھی گناہ سمجھیا اللہ اکبر تے پھر کھڑوتے کھڑوتے نا ایک دوجے نو موڈا مار دین اشارہ کر دین اوئے قمیض تے پھاڑ لیندے وہ قمیض نو تے تھوڑا جا ہاں جی جناب ٹوک لیندے انہوں تے جناب کوئی تھوڑے بہتے نشان دے لیندے کم سچے ہی ہو جاندے اللہ اکبر کبیرہ لیکن انہاں دیاں داستاناں ایتھے ہی رہ گئیاں نے نا اللہ تبارک و تعالیٰ نے انہاں دی داستان ان الفاظ دے اندر بیان فرمائی ہے بابا جی یعقوب علیہ السلام فرماندے نے قال بل سولت لکم انفسکم امرا فصبر جمیل حضرت یعقوب علیہ السلام فرمانے نے اندنے پترو او میرے بیٹے ہو بے شک تسی اپنے نفساں تے اپنے آپ اندر میں جناب کوئی داستان گھڑ لئی ہے نا کوئی فریب گھڑ لے آئے تسی جناب اپنے آپ اندر ہی کوئی نہ کوئی جناب کوئی پلان تیار کر لے آئے نا مگر میں اس تواڈے جھوٹ تے تواڈے فریب تے میں یہ ہوئی کہاں گا نا فصبر جمیل مینو میرا اللہ صبر جمیل عطا فرمائے گا نالیاں نے واللہ المستعان علی ما تصفون میں اپنے اللہ کو مدد منگدا رہاں گا میرا اللہ ضرور غالب حکمت والا ہے ضرور میری مدد فرمائے گا یہ تواڈی پلاننگ تے ضرور میرا رب میری مدد کرے گا نا اللہ اکبر پھر مولانا دل پذیر تڑپ دینے نا فرماندے نے تسی کہو بگیاڑاں کھادا تسی کہو بگیاڑاں کھادا اللہ اکبر یوسف بدر منیراں تسی کہو بگیاڑاں کھادا یوسف بدر منیراں کڑتا کمیں ریا سلامت اے نہ ہویا لیراں اے بگیاڑ تو ساڑے نالوں بہت نکلیا بہت نیارا جناب کرتے دابے ادب نہ ہویا یوسف کھا گیا سارا تو آڈے نالوں تے بگیاڑی چنگا ہے جنہیں کرتے نو دند بھی نہیں لایا یوسف سارا ہی کھا گیا ہے نا اللہ اکبر کبیرہ نالیاں کو علیہ السلام پڑھ دینے نا قال بل سولت لکم انفسکم امرا فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون صبر دی بات ہوئی ہے نا ادھر ویکھیا جنا صبر دے متعلق مولانا لکھ دینے نا کہ حکم الہی بابا جی یعقوب کی کہندے ہونگے حکم الہی موڑ نہ سکدے میں تے تو جگ سارا پوے مصیبت بندے تائیں باجو فضل نچارا صبر جمیل یعقوب نبی
دا اللہ وچ کتابی آوے جو کوئی صبر جمیل کماوے وہ سدھا ہی جنت جاوے یا پھر جو کر صبر کمایا یا پھر جو کر صبر کمایا نبی محمد پیارے ایسا صابر اور نہ کوئی اندر عالم سارے میرے نبی صلی اللہ علیہ وسلم دا بیٹا ابراہیم میرے نبی دے ہتھاں تے دم توڑ گئے نے نا ادھروں میرے نبی علیہ السلام دیاں اکھاں وچوں آنسو آ رہے نے میرے نبی روئی جا رہے نے نا اللہ دے نبی دی ہچکی ود گئی ہے نا صحابہ عرض کر دین اللہ دے رسول سونے سانو تے صبر دی تلقین کر دے ہو آپ روئی جا رہے ہو اپنے اکھاں وچوں آنسو ہی نہیں رک رہے میرے نبی فرماندے نے ساتھیو صحابیو اے اکھاں وچوں آنسو آ جاون اے دل دا رونا اے تے دل دی نرمی دی بات ہویا کر دیے میں کوئی اللہ دے ہاں اللہ دی نہ شکری تے نہ قدری دے جملے نہیں بولاں گا بلکہ جناب میں صبر کراں گا نا اللہ دے حضور صبر کراں گا نا اللہ نے بھی فرمایا وَاصْبِرْ وَمَا صَبْرُكَ إِلَّا بِاللَّهِ اللہ اکبر وچ مصیبت صبر گواون غیرہ دے در جاون وچ مصیبت صبر گواون غیرہ دے در جاون خالق دا در بلاون خالق دا در بلاون کدی مراد نہ پاون جے کر حاضر رب ول گندے صبر جمیل کمان دے وانگ نبی یعقوب غران دے کیوں مراد نہ باندے اللہ اکبر حضرت یعقوب علیہ السلام کہندے کی نے اپنے بیٹیانو اے دا ترجمہ بھی مولانا اپنی زبان اندر کر دینے میں بس آخر تے آ گیا کہندے کی نے اندنے بارہ فیل تو ساڑے کوڑوں کرنے دے وچ آیا بارہ فیل تو ساڑے کوڑوں بھائی عبداللہ ماشاءاللہ اللہ انہوں صحت والی ایمان والی ہدایت والی اللہ شرم والی بھرم والی کرم والی اللہ لمبی زندگی نصیب فرمائے ماشاءاللہ لائیو چلا رہے ہیں اور ماشاءاللہ آج دا آواز ریکارڈ کر رہے ہیں اللہ تعالیٰ دعا کرو اللہ انہوں صحت والی لمبی زندگی عطا فرمائے اللہ اکبر بھائی جناب حضرت یعقوب علیہ السلام فرمانے نے اندنے بھارا فیل تو ساڑے کوڑوں کرنے دے وچ آیا قال بل سولت لکم انفسکم امرا بارہ فیل تو ساڑے کوڑوں کرنے دے وچ آیا اے پر نفساں گر تو سانو ہوڑا کر دکھلایا تسی تے اپنے ولوں بڑی سازش سوچی سی تسی تے سوچیا سی آج تو بعد یعقوب ابو جان ساڑے تے اسی بابے دے مگر نا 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 ہون تے تسی میرے کوڑ ککھا نالو بھی ہوڑے لگ دے ہونا تو آڈے عمل نے تو آنو ایمیں نیچے کر کے بکھایا ہے تو آڈا عمل ہو جا کیتا جے کہ میریاں نظرہ تو گر گئے ہونا منون چنگے نہیں لگ دے ہونا اے پر نفساں گر تو سانو ہوڑا کر دکھلایا گرگ جنگل دے کسے نہیں کھادا میرا یوسف پیارا ماں پیانو بڑیاں اولاداں دیاں پہچان ہویا کر دیاں نے ماں پیانو بڑے بڑے خیالات آندے نے نا اور لوگ اتھے میں کبھی بات کردہ چلا جاؤں اگر بندہ اپنے ہتھی کسے نو دفنا دے وے تے بندے انو صبر آ جاندہ نا پتہ چل جاندہ تھی دفنا کر کے آیا تے جڑے بچھڑ جان پتہ ہی نہ چلے اگر نہیں یقین تے میرے بابے دے بارے اندر مولانا عبدالرحمن اللہ کو دعا کرو نا 2 سال تو زیادہ عرصہ ہو گیا میرے والد محترم میں جناب کھا تو جدا ہو گئے پتہ نہیں اللہ کو چلے گئے یا کہ جناب زندہ نے نا یہ تے
غیبہ دے معاملے اللہ کھولنے نا تے پھر جناب اسی طرح میرے خطیب ایشیا قاری عبدالحفیظ صاحب رحمت اللہ علیہ بھی فرمایا کردے سن 10-11 سال اپنے بیٹے دی جدائی اندر وقت گزاریا. اللہ اکبر اللہ. لوگو ہاتھ بن کے ترلا لوانگا واسطہ دیوانگا نا یہ جدائیاں تو بچیا بچایا کرو. یہ جدائیاں بندیاں دیاں کمرہ توڑ دیندیاں نے. یہ جدائیاں بندیاں نو جناب ایویں جناب انہاں دیاں نیندراں حرام ہو جاندیاں نے. پچھو انہاں لوگاں کولو جنہاں دیاں اولاداں بچھڑ گئیاں نے نا گم ہو گئیاں نے یا جناب غیب ہو گئیاں نے اغوا کر دیتیاں گئیاں نے یا پچھو آج صدنا جے طالب علم کولو ان میرے والد محترم دے بارے اندر 2 سال نالوں زیادہ عرصہ بیت گیا مگر آج بھی ابو جان دیاں یاداں تڑپان دیاں نے ترسان دیاں نے ایویں جناب منٹ منٹ تے لمحے لمحے تے انہاں دیاں یاداں ستان دیاں نے نا. پھر میں کیوں نہ استاداں والے جملے دہراواں ہتھی جنانو دفن چھکریے لتھی ہوئے آس انہاں دی. ہتھی جنانو دفن چھکریے لتھی ہوئے آس انہاں دی. بچھڑ گیا دی پل پل یاد ستان دی. دعا کرو رمضان المبارک دا مہینہ ہے نا اللہ کو دعا کرو اللہ میرے بابے نو جتھے بھی ہیں اللہ انہاں نو اپنی حفظ و امان اندر رکھے. اللہ جے زندہ نے تے چھتی نال ملاقاتاں کرا دے. اے میرے رب اے میرے اللہ جی رمضان المبارک دا مہینہ ہے اللہ سفید وانا والے بندے بھی آمین کہہ رہے ہیں. اللہ نوجوان میرے بھائی بھی آمین کہہ رہے ہیں. عرصہ والے اے چھوٹے چھوٹے قرآن دے قاری بھی آمین کہہ رہے ہیں. اللہ اے آمین تیرے عرش نال چمٹ جاوے. اللہ رمضان دیاں برکتاں نال ساڑی یہ دعا قبول فرما لے. اللہ میرے بابے نو چھتی نال سانو ملا دے. اے میرے اللہ یوسف تے یعقوب نو اللہ 40 سالہ بعد کے لکھ دینے نا کہ جناب دے تو اگے پیچھے بھی یا جناب کنے مہینے بعد یا سالہ بعد اگر اللہ سونے تو یوسف نو یعقوب ملا سکنا ہے تے مینوں بھی میرے بابے نو ملا دینا. الغرض میں بات تے کر رہا سانا کہ جناب یوسف علیہ السلام دے والد محترم بابا جان یعقوب علیہ السلام کی کہنے نے آنے نے کیتی کار تساں جیڑی نفس تہاڈے چائی دیسی صبر جمیل سانو. میں بھی آندہ جی او لوگو 2 سال تو زیادہ عرصہ بیت گیا ہے اللہ سانو صبر جمیل عطا فرمائے گا. وہ ظالموں بڑھڑا میرا بابا 80 سالہ دی عمر تے میرے ابو جان 80-79 سال دی عمر ہوگی میرے ابو جان دی مگر ظالموں تو آڈا ککھ نہیں جے رہنا جے میرے بابے نو اغوا کیتا جے. اس ظلم دا بدلہ کل قیامت والے دن اللہ دی عدالت دے اندر فیصلے ہونگے نا. اللہ اکبر. بابا جی یعقوب کی آندے نے دیسی صبر جمیل آسانو خالق پاک الہی. اللہ اکبر. حضرت یعقوب علیہ السلام اپنے بیٹے دے متعلق میں بڑے زیادہ پریشان نے نا بڑے زیادہ غمگین نے نا تے نال یہ پڑھ دے دینا پڑھ دے کی نا فَصَبْرٌ جَمِيلٌ. اے دعوی سورت یوسف دا اے دلیل جے سورت یوسف دی اے عظمت جے سورت یوسف دی اے شان سورت یوسف دی اے مقام سورت یوسف دا اے سبق ملے آج مینوں تینوں سورت یوسف وچوں فَصَبْرٌ جَمِيلٌ واللہ المستعان علی ما تصفون. الغرض حضرت یوسف علیہ السلام کھو دے اندر ادھرو ایک کافلان والا آیا ہے نا تے کی جناب کافلہ آیا ہے نا قرآن بولے وَجَاءَتْ سَيَّارَةٌ فَأَرْسَلُوا
فأرسلوا واردهم فأدلى دلوا قال يا بشرى هذا غلام. حضرت یوسف علیہ السلام کھو دے اندر ایک قافلہ کولو کراس کرن لگا گزرن لگا انہاں وچوں ایک گیا پانی بھر کے لے آواں. ہاں جی قافلے والے نو پانی دی ضرورت پئی انہاں نے ایک اپنا بندہ بھیجیا کہ جا بھائی اوتھوں کھو وچوں پانی کڈ کے لیا. انہیں جدو رسی لمکائی ڈول لمکایا وارد فارسلوا واردہم فادلا دلوا اپنا ڈول انہیں لمکایا وچ جناب لٹکایا جدو تے ادھروں نال ہی اللہ نے فرمایا میرے یوسف جی جی رب جی اے جڑی رسی آ رہی ہے ڈول آ رہا ہے انہوں پکڑ لے. اللہ تدبیراں سکھلان والا ہے جیدہ کوئی نہ ہوئے او دارش والا خدا ہویا کردہ ہے. اللہ مدد فرماندہ ہے جی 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 میرے ویر کھواں دے اندر اور اسے طرح جنگلہ بیابانہ دے اندر مدد کردہ جیتے عرش والا خدا کردہ ہے نا. القرض حضرت یوسف علیہ السلام نے اس ڈول نو پکڑیا رسی نو پکڑ لیا. جدو میں پیارے یوسف علیہ السلام اس رسی دے ذریعے باہر آئے یہ تے بکھلا گیا. اے جناب پانی بھرنے والا انسان پانی بھرنے والا بندہ جڑا کنارے تے بیٹھا ہویا تے رسی کھچی تے پیارے یوسف باہر آئے فوری ویک کے نبی انا نبی زادے لینا انہاں دا حسن و جمال ویک کے پریشان ہو گیا تے خوشی نال کی کہندہ ہے نا اندہ قال یا بشرا هذا غلام. کہندہ ویکھو کڈا سونا خوبصورت او قافلے والے او توانو مبارکہ ہون او توانو خوش خبری ہون ویکھو کڈا سونا بچہ لب گیا تے فری لب گیا بغیر پیسے ٹکے تو لب گیا. اللہ اکبر اللہ اللہ نالندہ هذا غلام اے خوبصورت غلام مل گیا ہے نا بچہ مل گیا ہے نا وَأَسَرُّوهُ بِضَاعَةً وَاللَّهُ عَلِيمٌ بِمَا يَعْمَلُونَ. اور انہوں مال تجارت اندر چھپا لیندے نے یوسف علیہ السلام نو ایویں نہیں سدھا ہی جا کے تخت تے بٹھاتا. اگر یوسف علیہ السلام تخت تے گئے نے تو بڑیاں آزمائشاں وچوں گزر کر کے گئے نے. اللہ اکبر جی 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 اسی آنا اسی دو تقریرہ کر لی اگلی باری آنے یار ساڑھے ورگا خطیب ہی کوئی نہیں ساڑھے ورگا مایا ناز جناب خطیب پاکستان ہی کوئی نہیں. اور نہیں سونے غلط خیال ہے. میرے بزرگاں دی کدی زندگی بننے ویکھ میرے اکابرین نو میرے سلف صالحین نو تے ویکھنا ساری زندگی رب کبریاء دی قسم اٹھا کے کہنا کہ میرے سلف صالحین نے گڈیاں نہیں ویکھیاں کوٹھیاں نہیں رکھیاں اور جناب اسی طرح اپنے محلات نہیں بنائے بلکہ کوئی کم کر دے سن پیدل جا کر کے ہاں جی جناب گدا گھوڑا یہو جیاں سواریاں تے جا کر کے اللہ دا قرآن سنایا ہے مدینے والے دا فرمان سنایا. اللہ اکبر اللہ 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 جی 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 ادھر ویکھیا جینا حضرت یوسف علیہ السلام دے بارے اندر قرآن بولدا ہے نا انہاں قافلے والیاں نے کی کم کیتا ہے وَشَرَّوْهُ بِثَمَنٍ بَخْسٍ دَرَاهِمَ مَعْدُودَةٍ دراہیم معدودہ. اتنے خطیبیشیا یاد آئے ہاں جی اسی تے انہاں دی یقین جانے ہو ہاں جی پیران دی خاک ورگے بھی نہیں ہاں بس ایویں جناب ہاں جی بس استاداں دیا دعاواں کوئی والدین دیا دعاواں نے ورنہ کچھ پلے ساڑھے نہیں ہے. اللہ اکبر اکیت نو 100 واری بھی پڑھ دیتے سارا مجمع تڑی تے چک لیندے. اللہ اکبر یہ اللہ جنہوں ملکہ عطا فرمائے. استاد جی نے پڑھنا قرآن شیخ کلونی اندر 3-4 گھنٹے خلاصہ یوسف سورت یوسف دی تفسیر ہے نا پڑھنا ود فرمایا جناب وَشَرَّوْهُ بِثَمَنٍ بَخْسٍ دَرَاهِمَ مَعْدُودَةٍ. واہ یوسف تیری عظمت نو سلام کرنے ہیں. یوسف تو اللہ دا نبی زادہ تو نبی تیرا بابا نبی تیرا دادا نبی تیرا پردادا نبی تے یوسف چاند ٹکیاں اندر بازاراں اندر وکدا پھردا مصر دیاں منڈیاں دے اندر ہاں جی گنے چنے قرآن اندر تھوڑے جہاں درما دیناراں نال یوسف وک گیا ہے. یوسف وکدا پھردا یوسف دے مول پے نے وَكَانُوا فِيهِ مِنَ الزَّاهِدِينَ
انہاں نو قدر نہیں سی کہ یوسف بڑا اعلیٰ قسم دا انسان ہے نا. القر جناب ادھر قرآن بول دا ہے وَقَالَ الَّذِي اشْتَرَاهُ مِن مِصْرَ لِإِمْرَأَتِهِ أَكْرِمِي مَثْوَاهُ عَسَىٰ أَن يَنفَعَنَا أَوْ نَتَّخِذَهُ وَلَدًا وَكَذَلِكَ مَكَّنَّا لِيُوسُفَ فِي الْأَرْضِ. اللہ فرمانے نے حضرت یوسف نو اسی مصر دیاں منڈیاں عزیز مصر نامی ایک بندہ ہے نا, وہ جناب اس وقت دا کوئی وڈیرا آدمی کر لو یا جناب کوئی سردار بندہ کر لو نا, اپنے قبیلے دا کوئی جناب وڈیرا ہوئے گا نا, او تے او دی بیوی بازار اندر آئے نے تے بی بی آ کے جدو پہلی نظر پئی نا پیارے یوسف تے, واہ جی واہ. میں پچھلے دن اندر بیان کیتا, میں حدیث پاک اندر پڑھیا کہ یوسف علیہ السلام نو میرے محبوب نے فرمایا ساری کائنات دا حسن ایک پاس سے, پیارے یوسف دا نصف حسن ایک پاس سے. اللہ دے نبی نے فرمایا ہے اللہ کریم نے پیارے ساری دنیا ناڑو نصف حسن اللہ کریم نے عطا فرمایا تے پیارے یوسف نو عطا فرمایا. اے بی بی نے ویکھیا تے بی بی تے جناب بکھلا گئی تے قاری صاحب فرمایا کردے سن حضرت خطیب ایشیا بی بی اکھے کی کہندی ہے تے وڈے لوگ بھی رن مرید ہوندے, رن مرید قاری صاحب نے بڑا لفظ پھبا کے کہنا رن مرید ہوندے نے تے اے اکھے نا بی بی کہن لگی آندی ایو ہی لینا ہے, ایو ہی لینا ہے, اور کوئی نہیں پسند آیا, ایو ہی لینا ہے. تے او بھی اکھے کہن لگا رن مرید چل کرما والیے اوہ ہی لے دینا جڑا تینوں پسند ہے. الغرض انہاں غلام سمجھ لیا, کہندے نے انہوں لے چلنے گھر, یا تے جناب انہوں اپنا بیٹا بنا لواں گے یا غلام دے کام آ جائے گا, چلو کارج کام کاج کرے گا. الغرض حضرت یوسف علیہ السلام نو اللہ کریم نے اے جناب عزیز مصر دا گھر بار عطا فرمایا ہے نا. اللہ فرمانے نے علمه من تأويل الأحاديث والله غالب على أمره ولكن أكثر الناس لا يعلمون. ولما بلغ أشده آتيناه حكما وعلما وكذلك نجزي المحسنين. اللہ کریم نے حضرت یوسف علیہ السلام جدو جوان ہو گئے عزیز مصر دے گھر دے اندر تیویں جناب اللہ کریم نے انہاں نو علم بھی عطا فرما دیتا ہے وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ. اللہ انجی اپنے نیکی کرنے والے بندیاں نو اس طرح جناب علم عطا فرماندا ہے, انہاں نو انہاں دی نیکی دی جزا دیندا ہے نا. اللہ اکبر. انہیں درو جناب اے جڑی عزیز مصر دی بیوی جنہوں زلیخہ بول دینے, حضرت خطیب ایشیا کی فرمایا کر دیں زلیخڑو. اللہ اکبر. آندے سن جناب اکھے کئی مولوی منو آندے نے بھی استاد جی اینو کچھ نہ کیا کرو, اے جناب ہاں جی جناب اینو کچھ نہ کیا کرو, اے زلیخڑو جو ہوئی. تے قاری صاحب فرماندے سن میں آنا بھی او تہاڈی پھپھی جو ہوئی جویں دی تہاڈی پھپھی گندی اوویں تے تسی بتریے بھی گندے. اللہ اکبر اللہ اکبر. بڑے لوگ سن بڑیاں باتاں کر جاندے سن. الغرض ادھر ویکھیا جے حضرت یوسف علیہ السلام جوان ہو گئے نے نا, پہلے ہی بڑے سونے تے تو انہوں پتہ جدو جوانی چڑھ جاوے بندے نو ہور حسن چڑھ جاندہ ہے, حسن دوبالے ہو جاندے نے. حضرت یوسف علیہ السلام وراودت التي هو في بيتها عن نفسه وغلقت الابواب. اے بڑوٹی ماں اے مترئی ماں جڑی آندی سی ایو ہی لینا ہے, آندھی سی اے ہی لے کر کے جانا ہے, جنہیں بڑیاں اپنیاں خوشیاں نانے نو کھانے کھلائے, روٹیاں کھوائیاں, چوریاں کٹ کے دیتیاں, بڑے بڑے کھانے کھلائے تے لاڈ کرائے نے نا. الغرض اے وہی بنوٹی ماں دا دل پھر گیا, بنوٹی ماں بدل گئی. اس واسطے تے جناب میں جناب فلان دا پتر بہن دا رکھ لیا, بھرا دا رکھ لیا, فلان دا رکھ لیا, حالانکہ یہ اسے واسطے شرن جائز نہیں ہے کہ جناب تسی انہاں نو ہاں جی کسے نو اپنا بیٹا بنا لو اور پھر جناب ہاں جی یہ ہو جائے نقصانات ہویا کر دینے بعد دے اندر. الغرض اے جناب یوسف علیہ السلام دی جڑی بنوٹی ماں ہے جڑی آندی سی میں ماں اور اے میرا بیٹا ہے نا, ان ماں دیاں نظراں پھر گئیاں نیلا. قرآن بولیا ان نفسی, اے دے نفس نے بھی چال کھیڑی ہے نا, اے دے دل اندر میڑ آ گئی ہے نا.
تے آ کے نا حضرت یوسف علیہ السلام نو مفسرین نے لکھا ایک کمرے اندر، دوسرے اندر، تیسرے اندر، حتیٰ کہ 7ویں کمرے اندر لے گئی تے دروازے بند کر دی پھر دی تے جنہاں نو پوج دی سی جڑے او دے الہ سن انہاں تے انج کر کے کپڑا کدی اے دے تے بھی کپڑا اے دے تے کپڑا انہاں نو نظر نہ آوے تے یوسف علیہ السلام فرمانے ہون گے امی کی کر رہی ہے، کیوں کپڑے پا رہی، کی وجہ ہے؟ کہندی ہے وے مینوں ماں ناکھ ماں دیا نظرہ بدل گئیاں نے، اندر پھر گیا ہے، اندروں جناب اے تیری دشمن بن گئی ہے، تیری عزت دی دشمن بن چکی ہے نا، کہندی وے نا مینوں ماں میں اس واسطے نہ دے منہ تے کپڑے پا رہی ہیں تاکہ نانو نظر نہ آوے، اے میرے جناب میرے رب نے میرے خدا نے نا اللہ اکبر یوسف علیہ السلام فرماندے ہون گے امی تیرے خدا جنہاں تو کپڑے پان ڈئی نا انہاں دے منہ تے پردے آ سکتے ہیں، کپڑے آ سکتے ہیں، مگر میرا اللہ علیم بذات الصدور ہے، وہو اللطیف الخبیر ہے، اس رب تو کون مینوں تینوں بچاوے گا چھپاوے گا، مینوں تینوں اس رب کو کون بچاوے گا۔ بس انہیں جناب انہیں اپنا بار شروع کر دین دیئے نا تے دروازے سارے بند کر لے تاڑے لا لینے نا تے ناڑان دیئے وَغَلَّقَتِ القرآن نے نقشہ کھچیا تاڑے لا لے بوئے بند کر لے وَغَلَّقَتِ الْأَبْوَابِ باب دی جمع ابواب وَغَلَّقَتِ الْأَبْوَابِ دروازے بند کر لے کنڈیاں لا لیاں تے ناڑ کی آندی ہے کہندی کیا وقالت حیت لک یوسف ذرا میرے بلے تے تک مینوں تے ذرا بیکھنا اے کہندے ہون گے اگے بھی تے کئی واری تکیا تو ہوئی ہے جڑی آندی سی ہوئی لینا ہے اے ہوئی لینا ہے نا تینوں نام مرادے ویکھ کے کڑا کوئی مینوں جناب ثواب ملنا ہے اللہ اکبر اللہ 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 حضرت یوسف علیہ السلام فوری طور تے بول دینے لا ادھرو آسمانہ تو آواز آئی ہوئے گی او میرے یوسف او میرے لاڈلے یوسف او میرے پیارے یوسف ویکھی چٹی چادر داغ نہ لاویں اللہ اکبر تو نبی تیرا بابا نبی تیرا دادا نبی تیرا پردادا نبی نبیاں دی جاد نو داغ نہ لاویں عزت بچا لویں اللہ انہیں تے سارے بوئی بند کر چھڑے نے لا اور یوسف علیہ السلام بول دینے اندھنے قال معاذ اللہ تو دروازیاں دے پیچھے بھی ہوئے تاڑے بھی لگے ہون کوٹھڑے بھی بند ہون دیواراں بھی اچھیاں ہون اوتھے بھی اپنے اللہ نو پکار تیرا رب تیری ضرور سنے گا کہندے نے قال معاذ اللہ میں اللہ دی پناہ اندر آنا چاہنا میں اللہ تو کو معافیہ منگنا نا انہو ربی احسن مثوائی انہو لا یفلح الظالمون